کوئی دشواری نہیں ہوئے گی۔ اسی طرح میں سمجھنا کہ انسان نو دین والا رستہ اختیار کرن تو پہلا کسے عالم دین کو لو اے تسلی کر لینی چاہیے کہ میں کیڑے رستے نو اپناواں، کیڑے رستے تے میں گامزن ہوواں، اور کیڑا رستہ میں زندگی چ اختیار کراں کہ جیڑا شارٹ کٹ بھی ہوئے اور جیڑا رستہ اللہ دے قرآن والا بھی ہوئے، اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین والا ہوئے، آپ دی سنت والا ہوئے۔ اے رستہ قرآن و سنت والا اے سیدھا رستہ ہے۔ اللہ سانو سارے آنو سیدھے رستے تے چلا دے۔ اے قرآن و سنت والا سیدھا رستہ ہے، قرآن و سنت والا بہترین رستہ تے اعلیٰ ترین رستہ، اور اس رستے نو عرف عام دے اندر یا انج کہہ لو قرآن دی زبان اندر اس رستے نو صراط مستقیم کہا جاندا ہے۔ اس رستے نو صراط مستقیم کہا جاندا ہے، اور دوسرے لفظیں چ انج کہہ لو ایک رستہ شیطان والا، اے رستہ صراط جہیم والا رستہ، ایک رستہ رحمان والا قرآن والا، اے رستہ صراط مستقیم والا رستہ، ایک رستہ شیطان والا رستہ، ایک رحمان والا راستہ، ایک جہنم دا رستہ، ایک جنت دا رستہ، ایک شیطان دے قریب کر دینے والا راستہ، ایک اللہ تو قریب کر دینے والا راستہ، اور جیڑا صراط مستقیم اے رستہ سارے ولیاں دا رستہ، یہی رستہ سارے تابعین دا رستہ، یہی راستہ تبع تابعین دا رستہ، امیاں یہی صراط مستقیم صحابہ دا رستہ، یہی صراط مستقیم انبیاء دا رستہ، میں تے آنا یہی صراط مستقیم خلیل اللہ دا رستہ، جناب کلیم اللہ دا رستہ، صراط مستقیم جناب آدم دا رستہ، صراط مستقیم حضرت نوح دا راستہ، صراط مستقیم جیڑا اے جناب خلیل اللہ دا راستہ، ذبیح اللہ دا راستہ، حضرت یحییٰ و زکریا دا راستہ، اور جیڑا سارے نبیاں دا راستہ ہے انہوں صراط مستقیم آندے۔ سارے نبیاں دے رستے نو صراط مستقیم نہ یاد کیتا جاندا ہے، اور میں کوشش کرانگا کہ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تو انو صراط مستقیم دی ذرا پہچان کروان دی کوشش کراں۔ میری آج دی گفتگو دا خلاصہ صراط مستقیم دی پہچان ہوئے گا۔ اللہ سانو اس سیدھے رستے دی پہچان نصیب فرما دے۔ آؤ ذرا اللہ دا قرآن بھی سن دے جایا جے، اور صاحب قرآن علیہ السلام دے فرامین نو بھی اپنیاں چولیاں دی زینت بنان دی کوشش کر دے جایا جے۔ میرے آقا علیہ السلام نے مکے والے انو آکے اللہ دا پیغام سنایا، دعوت حق و صداقت دی تھی، تے فرمایا ہوئے مکے والے ہو، اللہ تو دور رہنے والو، میری گال سنو، میں تو انو سارے رستیاں تو ہٹا کے اللہ دے رستے تے چلانا آیا۔ آؤ اپنے باپ دادے والیاں گلاں چھڑو تے رب العالمین دیاں باتاں تے توجہ کرو، تے انہا بد نصیبہ نے جیڑا جواب دیتا نا ذرا جواب سن لو۔ اے سپارہ دوسرا تے سورت دا نام ہے سورہ بقرہ، دشمنان اسلام دا ہر دور دے اندر جواب۔ اللہ فرمان دے نے وَإِذَا قِيلَ لَهُمُ
نتبع ما انزل اللہ قالوا بل نتبع ما الفینا علیہ آباءنا اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا اللہ ذوالجلال دے نبیاں نے آکے پیغام دیتا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ اور لوگو اللہ دیو نا فرمانو جدو انہاں نو اے گل کہی جاندی ہے اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ او گل منو جیڑی اللہ نے آرڈر فرمایا ہے او دیتے عمل کرو جیڑی اللہ نے وہی نازل فرمائی ہے اتبعوا ما انزل اللہ اس گل دی تابعداری کرو جیڑی اللہ نے اپنے پیارے جبریل دے ذریعے نازل فرمائی ہے تے جواب کی دیندے نے انہاں بد نصیباں دا جواب سن لو آندے نے گالو بل نتبع ما الفینا علیہ آباءنا ہائے بد نصیبی ہے اور اس تو وڈی بد قسمتی تے بد نصیبی کی ہو سکتی ہے اللہ دے نبی آندے نے او گل منو جیڑی رب نے وحی دے ذریعے نازل فرمائی ہے تے اے آندے نے بل نتبع ما الفینا علیہ آباءنا اسیں تے او گل مننا گے جدے تے اساں پیو دادیاں نو پایا اسیں تے او گل مننا گے جدے تے اساں پیو دادیاں نو ویکھے آئے جو او کر دے گا نے او ساڈے باپ دادے کوئی برا کم کر دے گا نے اللہ میری توبہ اللہ میری توبہ یعنی وہ کہنا یہ چاہتے نے کہ ساڈے باپ دادیاں نے مٹی دے بت بنائے نے پتھراں دے بت کھڑے نے اور وکھرے وکھرے اپنے الہ بنائے نے اے بارشاں پان والا اے ہنیریاں چلان والا اے عزتاں دین والا اے ذلیل کرنے والا اے بیٹیاں دینے والا اے بیٹے عطا کرنے والا اے جناب اولاداں دین والا اے رزق دین والا اے عزت دا مالک ہے اے ذلت دا مالک ہے اور اینا جڑے وکھرے وکھرے الہ بنائے نے منو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے قرآن و سنت دی روشنی اندر میرا ایمان ہے وے اور اے سارے لکڑاں تے پتھراں دے بنائے الہ ایک رائی دے دانے دے برابر بھی اپنے کول کوئی اختیار نہیں رکھ سکتے انہاں کو کوئی اختیار نہیں جے لمے پہنے تے اٹھن جوگے نہیں بیٹھے نے تے لیٹن جوگے نہیں انہاں نو کھڑیاں کیتا تے بہن جوگے نہیں اللہ اللہ اور کاسے جوگے نہیں اے تے بیچارے آپ محتاج نے تے جیڑا آپ محتاج ہوئے اے کسے دے نفع نقصان دا مالک ہو سکتا کسے دے نفع نقصان دا مالک نہیں تے آندے نے بل نتبع ما الفینا علیہ آباءنا اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون اللہ فرماندے نے اونا دے پیو دادے اے جو آندے نے اسی اپنے پیو دادے دے دین تے ہی پکیاں رہنا اللہ فرماندے نے اگر اینا دے پیو دادے کم عقل ہون بے وقوف ہون تے ہدایت یافتہ نہ ہون تے کیا اینا بھی اسے ہی دین تے رہنا اور میرے آقا علیہ السلام نو کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تو
تے اپنے پیو دادے والا دین چھڑ بیٹھا تے ساڈیاں اینا علاواں دی پرست جنہ دی اسی کرنے اینا نو مندہ بولن لگ بے تو تے نعوذ باللہ گمراہ ہو ہی گئے تے سانو بھی نال گمراہ کرنا چاہنا ہے عرشاں تو آواز ہوندی ہے سونے اینا دنیا والیاں نو دس دیو اینا مکے والیاں نو میرا پیغام دے دیو اے آندے نے نا کہ تو نعوذ باللہ گمراہ ہو گیا تے میں رب العالمین قسمہ اٹھا کے کہہ رہے ہیں